احمد شیر وی آ گیا ہویا رات دا، لیکن اس حالے تیکر کوئی گل نہیں کیتی۔ او تھکا ہویا سیں گیا۔ لیکن ہن جس ٹائم اس اٹھی کے میرے نال گل کرنی ہے نا، اس ٹائم میں وی اوہنوں آکھ چھڈنا ہے بھئی میں اس گھر دے وچ ہن رہنا ہی نہیں۔ جدھر رہساں، اللہ وارث ہے میرا۔ بھرا اوہ ہے جیہڑا سوہریاں تے جا کے بہہ گیا۔ بھرجائی دا نہ بھلا ہووے جیہڑی لے کے گئی ہے۔ کدے گیا ابا؟ ابے کدے جانا ہے؟ او سیانے سچ آکھ گئے ہن، جیہڑا ماس ہوندا ہے نا، او نوہاں توں کدی نہیں جدا ہویا۔ تیرا ابا اپنے پتر دی خیر خبر چاون گیا ہونا ہے۔ جیہڑا اس کتے آلا، اوہنوں جاون دا حق تاں نہ بندا۔ میں اوندا پتر کوئی نہیں، میں اوندا کوئی نہیں لگدا۔ مرے پیا ہا اتھئیاں۔ جے اگر توں پتر ہوویں ہا نا، یا تینوں تیرا پیو پتر سمجھدا ہوندا، تے اس اوندے مگر جانا ہی کوئی نہ تے نہ ہی اوندی خیر خبر جا کے لینی آسوں۔ لیکن تینوں میں اگے دسیا ہے بھئی جیہڑا ایہہ آندراں ہوندیاں نا، ایہہ بڑیاں کتیاں ہوندیاں نو، ایہہ بولدیاں رہندیاں نو۔ اولاد جتنی مرضی وی گندی ہووے نا، اولاد جہان دی گندی ہووے، لیکن اولاد اولاد ہوندی ہے۔ نادیہ، ایہو موقع ہے، ٹھیک ہے نا؟ میں تیرے کول علیحدہ گلاں ساریاں پچھنا چاہندا ہاں، تے میں صحیح صحیح دسیں، جے وچ فرق گھتیسیں۔ گلاں دا میں اگے وی سارے پتہ لگ گیا۔ جے توں لکاون دی کوشش کیتی تے میں توں بھیڑا کوئی نوں ہونا۔ ہن میں ساری حقیقت دس، اے کی گل آ؟ احمد شیر، تسی جدوں باہر جاون دی تیاری کیتی، تہانوں چھوڑ کے آیا، رائٹ چونہہ توں پنجاں دیاں بعد اس مینوں پرپوز کر دتا کہ میں تاں تینوں پسند کردا ہوں، لیکن بدقسمتی دے نال میرے بھرا نال تیری شادی ہو گئی۔ میں آکھیا کوئی گل نہیں، اس گھر وچ امدی تاں اگے ہی پئی ہے۔ اک منٹ رکے نا۔ اسے جدوں چھوڑ کے آیا تے کتنے دیاں بعد؟ رائٹ چونہہ پنجاں دیاں بعد۔ تے مینوں دسیا ہی؟ تینوں میں اس توں نہ دسیا، میں رس کے وی گئی ہاں، میں اوندے منہ تے وی ماری آ۔ میرا بھرا وی آیا اس منہ۔ یا تینوں او گل چنگی لگی آ؟ مینوں چنگی نہ لگی، میں رس کے اپنے بھرا دے بوہے تے وگ گئی ہاں۔ لیکن رزلٹ کی نکلیا؟ اے پچھوں گیا، جویں وی گیا، میرے کولوں بدلہ لینا سو یا جو کرنا سو، اے گیا، اس آکھیا، میں تاں بھرجائی پرینک کیتا، میرے پیراں تے بہہ گیا، میریاں منتاں ترلے کرن لگ گیا، ابے مینوں دیس نکالی دے چھڈنی اگر توں گھر واپس نہ گئی ہو۔ بھرجائی ایسی کوئی گل نہیں، توں میری ماں ہے، توں میری بہن ہے، توں میری دھی ہے، میری کوئی گندی سوچ نہ، میں تاں تیرے نال پرینک کیتا۔ میں انڈیا دا ویکھیا، اک دیر تے بھرجائی آپس وچ پرینک کردے پئے ہن۔ او میں پرینک ویکھیا، میں کہیا میں وی کیوں نہ بھرجائی نال پرینک کراں۔ او گل ختم ہو گئی، میں گھر وچ آ گئی ہوں واپس۔ بھرا توں ودھ کے جدوں میں اس گھر وچ آئی ہوں، اس میرے نال 10-12 دن تاں ایسی ویسی کوئی حرکت نہیں کیتی، ودا رہیا۔ لیکن اس توں بعد اس مینوں اپنا اصل چہرہ وکھایا۔ کی? میں اندر ودی آں، اس میرا بازو پھدیا تے اس مینوں او ساری حقیقت دسی کہ میں تیرے کولوں بے عزتی دا بدلہ لواں موں، جیہڑی توں میرے ابے کولوں میری کروائی آئی۔ تے باقی میں تیرے نال کوئی پرینک نہ کیتا، میں جو گلاں کیتیاں میں سچ کیتیاں۔ میں صرف تینوں وسا کے اس گھر وچ واپس لیانا چاہندا ہوں۔ جے لیکن تیرے چ کجھ عقل ہوندا تاں او پہلی گل ہی مینوں دس چھڈیا نا، تے اس نوبت تائیں ایہہ گل آوے ہی کوئی نہ۔ احمد شیر، جدوں توں پردیس وچ بیٹھا ہے۔ تے مینوں آون تے کوئی دیر لگی آ؟ عقل شعور کوئی نہ، لیکن میری تاں عقل آ نا۔ توں اتنے پیسے لا کے گیا ہے اپنے بچیاں دے مستقبل واسطے، اپنے پیو تے بھرا دے مستقبل واسطے، میرے مستقبل واسطے پردیس کٹن، تے میں پچھوں تینوں نکی نکی سٹوری دسی۔ لعنت کرنی ہے میں ایسے مستقبل تے، پچھوں عزت لٹیندی پئی ہووے، او وی اپنیاں دے ہتھوں۔ احمد شیر، جے اگر اوندے چ عقل ہوندا نا، میں اونوں پتر مندی آں تے اس وی مینوں ماں دا رتبہ دینا، لیکن نہیں، اس تاں میری عزت خراب کرن دی کوشش کیتی، لیکن اوندا سبق اونوں میں دتا۔ حالے اے شکر کر، او بچ گیا میرے ہتھوں، تے بچنا اس ہن کوئی نہیں، کیونکہ میں اونوں جیون دے قابل چھوڑنا ہی نہیں۔ اے گلاں تینوں کرن دا کوئی حق حاصل نہیں ہن۔ ہن اے میرا مسئلہ ہے۔ سمجھ آئی ہے نا؟ میں آ گیا، میں سر تے آ گیا۔ تیرے سر دا سائیں آں۔ ہن تیرے وادھے گھاٹے دا میں سائیں آں۔ الٹا احمد شیر، اس مینوں پورے تھیں دے وچ گندیا کیتا ہے۔ مزمل نوں او ساری گل دسی، میں بھرجائی نوں پیار کردا۔ مینوں ساریاں گلاں دس۔ میں بھرجائی نوں پیار کردا، میں بھرجائی نوں پسند کردا، میں بھرجائی نال یہ کرنا ہے تے میں وہ کرنا ہے۔ ہٹ کے اس ملنگی نوں دس چھڈیا مزمل۔ ملنگی اتھے آیا تے بڑی غیرت جگاون لگ گیا۔ توں میری بھرجائی دے کول کیوں بیٹھا ہے؟ توں میری بھرجائی دی منجی تے کیوں بیٹھا ہے؟ کیہڑی وجہ توں بیٹھا ہے؟ اگوں اس آکھیا بھئی جیویں تہاڈی ایہہ بھرجائی ہے، میری وی بھرجائی ہے۔ تے توں مینوں ایہہ دس، ملنگی شودا تہاڈا پتریر ہے۔ بس کر، چپ کر۔ میں ہن ملنگی نوں وی ٹکر لینا۔ میرا ہن اکو ہی فیصلہ ہے، پہلا اور آخری، جو کہ توں ہن سننا ہے اور اس تے عمل وی کرنا ہے۔ میں اس گھر دے وچ ہن اک پل وی نہیں رہ سکدی۔ اس گھر دے وچ ہی توں رہنا ہے۔ نہیں رہنا تاں او حیدر نہیں رہنا، بلکہ میں تاں اونوں اس دنیا توں ہی حق حاصل نہیں دینا۔ اتھے پوری دنیا چ ہی او کدے کسے کونے چ ہی رہوے۔ میں اونوں پوری ختم کر تیرا پیو ہے نا، او سانوں کڈھنا تے گوارا کرنا ہے، لیکن اونوں اس گھر وچوں کوئی نہیں کڈھنا۔ توں فکر نہ کر۔ جس گھر وچ پتراں ورگا، دیراں ورگا درندہ ہے نا اتھے، میں اس گھر وچ 1 منٹ وی نہیں رہنا۔ توں صبر کر، میں آ گیا نا۔ ہن تینوں کوئی انگل ہی نہیں کر سکدا۔ اگر میں اپنی عزت خراب کروا لواں موں، مڑ تاں میں آموں ٹھیک، لیکن میں تاں اوہو جہی نکلی آم نا، اس تاں میرے نال ایہو جہی حرکتاں کرنیاں ہی کرنیاں۔ میں جاندا پیا ملنگی کول، باقی تفصیلات جو وی ہن نا، او میں ساریاں اکٹھیاں کر کے اس توں بعد میں ویکھساں میں کرنا ہوندا کی ہے۔ ڈرامہ بنایا ہویا ہے۔ او وڈیاں بھرجائیاں تاں ماواں دا روپ ہوندیاں، لیکن اس درندے نوں سمجھ ہی نہیں لگی بھئی میں اپنی ماں نوں ہتھ پاندا پیا یا میں اپنی ماں دی عزت خراب کردا پیا۔ او بےغیرت انسانا، توں تاں پورے معاشرے نوں گندا کر کے رکھ دتا ہے۔ توں تاں قابل ہی نوں جیون دے۔ توں بچ کیویں گیا لعنتا؟ میرا تاں دل ہوئے جیویں اینوں اٹ لگی ہے نا، اینوں مر جاندا تے بہتر آ، لیکن نہیں، ایہہ تاں بچ گیا۔ او اگے آہندے ہن نا، جیہڑے ہوندے نا ایہو جیہے، انہاں دے رستے اللہ پاک لمے کر چھوڑدا ہے۔ پر اس یا تاں ہن میرے ہتھوں مر جانا ہے تے یا اس بھرا دے ہتھوں مر جانا ہے۔ دوا ویکھ وگ گیا سوہرا میرا، میرا ہمدرد بندا۔ مینوں تاں ہن سوہرے تے وی یقین نہیں رہیا۔ میں اس گھر چ ہن رہنا ہی نہیں۔ جتھے میرا دل کیتا، میں اتھے جاساں۔ احمد شیر دا دل کیتا میرے نال ٹرسی، دل نہ کیتوس، دو جہانی وی نہ ٹرے، تے نہ ہی مینوں کوئی ضرورت ہے کسے دی۔ پر میں اپنی عزت تے اپنے پیو دی موئے ہوئے دی پگ مٹی وچ نہیں رول سکدی، تے نہ بھرا دی پگ مٹی وچ رول سکدی ہاں۔ ہیلو، ہاں مزمل بھائی، ٹھیک ٹھاک، اللہ دا احسان ہے۔ تے پتہ ہون لگنا ہے، احمد شیر ہن گھر آ گیا، جیہڑا او راکھواں گھر ودا آہی نا، تے او دور مینوں اس دڑکیا تے میرے نال اس او کاراں کیتیاں جیہڑے لکھے پڑھے چ کوئی نہیں۔ ہن احمد شیر آیا ہے نا، ہن پتہ میں لگسی اس نوں بھئی میں انج چلاکیاں نہیں کرنیاں تے انج بھرجائی دی عزت نہیں لٹنی۔ میں بڑا گیا، اس او کاراں میرے نال بدانتے کیتیاں، اک اس لتر نہیں ماریا، شکر او بھرجائی بیٹھی سے، غیرت کیتی اس۔ بے غیرتا آپ آہی تے بے غیرتا مینوں بنائی ودا آہی۔ میں بھائی عزت دے ماریا چپ کر کے اتھوں نکل آیا۔ یار میں آنا یقیناً گل اے، انج حرام اوہدے سرے چڑھیا کھلا، بندے نوں سکھاندا ہی نہیں پیا کوئی گھر۔ بسم اللہ۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک مائی اللہ۔ کون ہے؟ کہندے دا؟ چھوڑ، کر چھڈ۔ کی حال ہے مائی؟ میں ٹھیک ہاں، توں سنا؟ طبیعت سے تاں ٹھیک ہے نا؟ آ گیا؟ ہاں۔ چنگا کیتے مائی، گھر آ گیا۔ اللہ پاک تینوں سکھ دیوے تے ہدایت دیوے۔ میری گل سن، آ جیہڑا توں پچھے رکھے ہویا ہے نا، انہاں کتیاں واسطے توں کمائی کرن وگ گیا۔ اے کتے گھر باون دے یا کھواون دے؟ جیہڑا نکا جیہڑا تیرا بھرا ہے، اونوں کوئی دانت نہیں۔ اگلی وار بھائیا گیا، پورے تھے تیری عزت دے ڈولے بنائی ودا۔ آہندا میں بھرجائی دے اُتے اکھ رکھی ہوئی ہن۔ میں گیا، او گھر بیٹھا ہے میرے نال بھائی احمد شیر، او اس کاراں کیتیاں جیہڑی نہ کر، مینوں اس بھائیا اٹھا چھڈیا۔ اونوں غیرت آئی، اپنے اُتے غیرت کائی سو، جیہڑی بھرجائی دے نال او حرکتاں تے چلیا کھڑا۔ ملنگی، میں تیرے کول ایہہ گلاں پچھوں آموں، بھئی توں جو گیا ہے تے تیرے نال اوندی منہ ماری کیویں ہوئی ہے؟ کوئی تاں تیرے کول میں فون تے وی مائی منہ ماری ایہا ہوئی ہے۔ میں امدا پیا موں، مزمل میں ٹکریا، اس آکھیا یار حیدر آ چن چاڑھی ودا تے بندے بندے نوں دسیندا ودا پھنڈ کے، میں بھرجائی دے نال میری الیک سلیک چلدی پئی تے میں اجے تئیں ہور ہی چلاونی ہے۔ تے مینوں بڑی کاوڑ چڑھی، میں آکھیا کدی نوہاں توں ماس جدا ہویا میرے خون دے نوں۔ میں جانا تے میں جا گل کرنا، او اگاں ساڈی بھرجائی بہن بیٹھی آہی، میں اس کول آ کے بیٹھا ہوں، ایدوں لگایا تے اس بھائی اس آکھیا اٹھی، اٹھی، اتھوں اٹھی۔ اے تیرے کول کیوں بیٹھا؟ میں آکھیا بڈ جاوی تیری غیرت، میں جاننا جیہڑی غیرت توں کیتی ودا۔ تے بندے بندے کول ڈھولا بنائی ودا۔ چنگا کیتا ای میرا بھرا آ گیا گھر۔ اپنا اتھاں بھکھ چنگی آئی ایس راج نالوں۔ تے ادے ہن نہ پے جاوی، اے کتے نوں جتنا ہو سکے اس کتے دا سر ونجا پر۔ ایندا میں علاج سوچ لینا ملنگی، چنگا سوچ لینا۔ جدوں ہلکا کتا ہو جاوے نا، اونوں یا فیر مار چھڈنا چاہیدا۔ جی ہاں، جی ہاں۔ یا اونوں جنجیر ایں دا پاوو بھئی او چھٹ کے زان نہ کرے۔ لکھ لعنت اے تیرے جمے نمے تے، توں کیہڑے کھاتے لگ گیا؟ میں خدا دی قسم اے امن شیر، میں اوہدی گال مینوں یاد آندی اے، میں ہلکا ہو جانا، میں اس کتے نوں میں انج ماراں، انج ماراں، تاکہ ایہدے وچوں نسل ہی نہ ہور پیدا ہووے۔ اچھا، میں تیرے نال رابطہ شابطہ کراں نا، تیری ضرورت پوے تے مڑ میری گل سنیں۔ توں میرے نال رابطہ کریں، توں جتھے سد مارو ملنگی حاضر ہوسی، لیکن اس کتے دے متھے میں کوئی نہیں لگنا۔ ٹھیک ہے۔ ہاں، اس میرے نال جیہڑیاں کیتیاں تے چنگا کیتے میرا بھرا، تے بہو باجا کوئی پانی شانی۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ ہیں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے بھائی، مہربانی۔ ہن گلاں بنسن، ہن میں ویکھساں وڈے غیرتی نوں، ہن میں ویکھساں بھئی کیویں توں غیرت کیتی ونا۔ او بے غیرتیا، بھرجائی دے اُتے، بھرجائی تے ماواں دی جا ہوندی، تے وڈے بھرا دی سوانی۔ لکھ لعنت تیری زندگی تے، جی میں تے واہ، کیا بات ہے تیری میرا پیو۔ کی بنیا؟ او راہو نا۔ کی بنیا چھورے؟ اے ہو گئے پتے پتر دے۔ اے اگے تاں میرا بڑا ساتھ دتا ای تے بڑا مینوں جیہڑا ہے مطمئن تو کیتی رکھیا ہے۔ تے ہن پتر نال وی اکھیں ملا نا، کیوں نوں ملیندا پیا؟ یا دل نوں کردا پیا نظراں ملاون واسطے؟ ہک منٹ میری عرض سن لین۔ جیہڑی ہونی ہے، او تو ہو گئی، ہوئیاں نوں گھوڑے ہی نہیں ملدے۔ ہن میرا پتر میری سن لئی۔ توں جو بولسیں، اواڈھی گواڈھی وی تینوں پتہ ہے بھئی او کی آکھسن۔ اچھا، اواڈھی گواڈھی کی آکھسن؟ جیویں اواڈھیاں گواڈھیاں نوں تاں اگے پتہ ہی کوئی نہیں، ہے نا؟ او چلو ہن لگ گیا پتہ، ہن اس گل نوں ایمان دی کر، اس اگ نوں برکنا ہے یا ہور بالنا؟ اچھا، اس اگ نوں میں برکاں؟ میں تاں برکن دی کوشش کیتی آئی، لیکن جیہڑی تیری گندی اولاد آئی نا، گندی تربیت جنہاں دی کیتی ہوئی آئی آ، انہاں مینوں برکن نہ دتی۔ میں تاں برک چھوڑی آ، میں تاں اس دی گل تے واپس آ گئی آموں۔ میں تاں سب کچھ ٹھپ کر دتا، ختم کر دتا۔ لیکن تیرے پتر مینوں معافی مڑ وی نہیں دتی، اس مینوں وسا کے ماریا ہے۔ تے جیہڑا بندہ وسا کے مارے نا، اوندے نال انج ہی ہونا چاہیدا ہے، جویں میں تیرے پتر نال کیتا ہے۔ پر میرے ہتھوں اللہ اونوں بچا کڈھیا۔ اچھا، توں چنگا کیتا ہے، جیہڑا ہی کیتا ہی نا، توں سوہنا کیتا ہے۔ تینوں میں کوئی میرا پتر الامہ دتا ہے؟ توں مینوں الامہ دے یا دو جہانی نہ دے۔ اچھا، بہرحال، میں تیرے نال ہن گل کسے قسم دی کوئی نہیں کرنی۔ جیہڑی وی کرنی ہے نا، تیرے پتر امن شیر کرنی ہے۔ اور اوتھے چوں ڈیٹا چاون نکل وی گیا ہے۔ اوندے کول پتہ، اونوں پتہ وی ہے اور ڈیٹا سارا ہے وی اس کول۔ مزید او جان پڑتال کردا ودا ہے۔ میرا پتر، توں گھر وچ مکا سکنی ہو، امن شیر نوں آکھنا اے خبردار، توں کسے نال گل نہیں کرنی۔ تے ہاں، امن شیر نوں میں آکھنا، خبردار، توں کسے نال کوئی نہیں گل کرنی۔ میں تیری بیوی ہاں، میری کوئی جیویں عزت اچھالدا وتے، مینوں کوئی جیویں چھیڑدا وتے، میری عزت نوں ہتھ پیندا وتے، تینوں کوئی نہیں لوڑ گل کرن دی، ہے نا؟ میرا پتر، عزت دا معاملہ ہے، گھر وچ عزت دفن کر لئی۔ تیرے پتر گھر وچ ختم کیتا؟ میرا پتر، میں تیرے پتر مینوں پورے تھے چ گندیاں تے کوڑیاں کیتا ہے نا، مینوں بدنام کیتا ہے نا۔ باقی جیہڑیاں کوا اس مزمل نال کیتی ہے، یا مزمل دے جا کے ہتھی بکھی پیا ہے، بھئی توں ملنگی نوں کیوں دسیا ہے؟ او وی میرے کول خبر آ گئی ہے۔ احمد شیر نوں وی اس دسیا ہے مزمل سارا کچھ۔ مڑ؟ میرا پتر، میں تیرے اگے ہتھ پیا جوڑینا، میری گل سن۔ جیہڑا ہونا ہی ہو گیا۔ اگر اے کم تیری جمی نال ہووے، تے تیرے دل تے کی بیتنا ہے؟ او میرے پتر، غلطی اس کیتی ہے، مندا پیا، او غلط آئی، اس کتے نوں سزا مل گئی ہے، مگر اے ہے بھئی میں ہن اونوں سمجھا۔ اونوں سزا نوں ملی، سزا اونوں ہن ملنی ہے، جیہڑی اونوں اوندے بھرا احمد شیر دینی ہے۔ نہیں، اے نہ کرن دیویں، واسطہ اللہ دے، احمد شیر نوں آکھیں بھئی چلو، جے اگر توں معاف کر چھڈے نا، تے احمد شیر آٹومیٹک معاف کر چھڈے۔ میں اونوں جدوں معاف کرنا نا، میں کیتا ہے۔ ہن او معافی دے قابل ہی کوئی نہیں، تے نہ ہی اونوں میں معاف کرنا ہے، تے نہ ہی میرے تے کوئی بندہ اے امید رکھے بھئی میں نادیہ حیدر نوں معاف کر چھڈساں۔ احمد شیر نوں سارا دس چھوڑے۔ احمد شیر نوں میں نہیں، احمد شیر نوں مزمل وی سارا کجھ دسیا ہے، جیندے نال او ساری میرے بارے چ ڈسکس کردا، میں بھرجائی نوں وسا کے لیاندا ہے، میں بھرجائی دی، جیویں میرے نال بھرجائی کروایا ہے میرے پیو کولوں، میری بے عزتیاں کروائیاں سو، میں بھرجائی نوں اونجے گندیاں تے کوڑیاں کرنا ہے۔ سمجھ آئی؟ ہن مسئلہ ٹھر سکدا ہے ہک گل توں۔ ہاں۔ جے اگر توں چاہویں تاں۔ اچھا۔ جے اگر احمد شیر نوں توں اتھائیں ڈک لیں نا۔ ہلا، کیویں ڈک لواں میں؟ اینوں آکھ پیا، چلو میں معاف کیتا، نکا ہئی، غلطی کر بیٹھا۔ اچھا، میں اونوں آکھاں بھئی تیرے بھرا میری بانہہ توں پھدیا، میری عزت لٹن دی کوشش کیتی آسوں، میں اونوں معاف کر دتا ہے، تے توں وی اونوں معاف کر دے، ہے نا؟ تے کی اوندی غیرت گوارا کرسی؟ او تیرا جمیا ہویا ہے، اور میرے نالوں زیادہ نا اونوں توں سمجھدا ہے بھئی احمد شیر کس نیچر the بندہ ہے۔ باقی اے ہے، ہالے او تیرے متھے کوئی نہیں نا لگا۔ بس کوئی نہیں۔ توں اونوں ستیا پیا چھڈ کے وگ گیا، پر ہن او اٹھی گیا ہویا ہے۔ ہن گھر ودا کہ کوئی نہ؟ او آون والا ہے، اس تیرے نال وی گل کرنی۔ پچھے رہ گیا حیدر صاحب، تے حیدر صاحب نوں اس ہن سبق دے کے کھلوونا ہے۔ یا ہن اس گھر دے وچ حیدر رہنا ہے، یا اساں دوواں سوانی مرد رہنا ہے۔ فیصلے صرف دو ہی ہن تیرے سامنے۔ او میں نہیں، احمد شیر خود کرسی۔ توں اگر میرا سکا ہوویں ہا نا، تے توں اس دا پتہ ہی نہ کرن جاویں ہا، اوندے مگر ہی نہ ٹریں ہا، اونوں ہسپتال تیکر ہی نہ اپڑاویں ہا۔ پر توں تاں واقعی او، کیویں کسے آکھیا، سوہرا نکلیوں۔ تینوں تاں جتھے اپنی اولاد آ، اتھے تینوں کوئی وی نہ۔ نادیہ، مینوں اگ تے کدھ آلا لیکھا ہے۔ توں آپ ہی چنگی بھلی سمجھدار ہے، سمجھدی پئی ہے، میرا پتر ہے۔ میرا بھرا تیری دھی دی عزت لیلام کردا یا عزت لٹن دی کوشش کردا، میرے بھرا نوں معافی دینی ہے؟ کوئی نہ ہے دینی، قطعاً نہ ہے دینی۔ پر توں تاں دھی کوئی جمی نہ، تے اتھے تاں دھی ہا ہی کوئی نہ۔ تینوں کی کسے دی دھی دی عزت دی قدر دا پتہ ہے؟ توں جو کچھ نادیہ آکھے نا، میں منن نوں تیار ہاں۔ ٹھیک ہے، او کتا غلط تے آہی، اس بہوں غلط کیتا، اس ایہو جیہا غلط کیتا ہے بھئی جیون دے قابل ہی نہیں، مگر میں کی کراں؟ میں نادیہ اونوں ماں بن کے پیار دتا ہے، لیکن اس میرے پیار دا مینوں صلہ کی دتا ہے؟ مینوں سپ بن کے اس ڈنگیا ہے۔ الٹا اس مینوں واضح آکھیا ہے بھئی میں تاں تیرے نال کوئی پرینک نہ کیتا، میں تاں تینوں جو وی گلاں کیتیاں میں سچ کیتیاں، میں تینوں واقعی پسند کردا ہوں، لیکن توں ہنگامہ کر دتا تے میں پرینک آل گل لے گیوں۔ تے ہن جدوں اس گھر آونا، جیہڑا حشر میں کرنا نا اوہدے نال، تسی ویکھ۔ توں حشر نہ کر، اے ویکھ، توں جیہڑا حشر کرنا ہے نا، او سانوں نظر آمدا پیا ہے۔ سانوں وکھاون دی یا بتلاون دی کوشش نہ کر۔ سمجھ آئی؟ بھئی میں تاں اوندے نال ایہہ کر دینا تے میں تاں اوندے نال اوں کر دینا۔ ایہہ ہے پچھلی رپورٹ دا نا، جیہڑی اس ہن حرکت میرے نال کیتی ہے تے جس وجہ توں اونوں میں اٹ ماری ہے، میرے بھرا تکر ہالے وقوعہ کوئی نہیں پہنچیا ہویا۔ جے میرے بھرا تکر پہنچ گیا تے واللہ عالم، احمد شیر تاں پچھے بھرا نوں پچھسی بھئی اے سوہنیا توں کی کیتا تے کیوں کیتا ہے؟ بھرا میرے اونوں جیوندیاں جی مار دینا، میرے ہتھوں تاں او بچ کے نکل گیا ہے۔ نادیہ، ہن بس کر، گھر دی بربادی نہ کر۔ اے گھر اجڑ جاسی، گھر برباد۔ اے گھر ہن اجڑیا لیکھے۔ تیری مہربانی، میرے کول اٹھی جا۔ آئے ویکھ، جیہڑی گل کرنی ہے نا، اپنے پتر نال جا کے کر، میرے نال کرن دی کوئی ضرورت نہیں کسے نوں۔ میری توں عزت دے بارے چ سوچیا ہے؟ میری توں عزت رکھی ہے؟ میری توں عزت ویکھی ہے؟ پر توں میرے نال جو کیتا ہے، توں غلط کیتا ہے، توں غلط تے آؤں۔ توں اگر ہوویں آ نا میرا پیو، تے مڑ توں میرے حق وچ فیصلہ کرنا، پر نہیں، توں تاں حیدر دا پیو بنیا ہے، توں میرا او سوہرا ہی بنیا ہے۔ ہن اے تیرا گھر اجڑے تے چاہے نہ اجڑے، ایندے ہن ذمہ وار تیرا پتر حیدر ہے۔ السلام علیکم۔ جی ٹھیک ٹھاک، اللہ دا کرم ہے۔ بس ایویں یار نا، کوئی پریشانیاں تے ٹینشناں دے وچ ہاں مو تے دسنا یاد کوئی نہیں رہیا۔ ہاں، تہانوں تاں وعدہ کیتا وے میں پاکستان پہنچ کے تہانوں کال کرساں۔ سوری بھائی، ہور سب ٹھیک ہے؟ کم شم دی سناؤ۔ نہیں، میں شاید ہن واپس نہ آواں۔ میں ٹھیک ہاں ابو، بائے۔ واپس میں ہن کوئی نہیں آنا بھائی۔ ہاں۔ چلو ٹھیک ہے، میں ہن رابطہ کرساں۔ کی حال ہے میرے پتر؟ آرام ہے۔ مینوں تاں لگدا میں تیرا سکا پتر ہاں ہی کوئی نہ۔ تیرا اوہ سکا پتر ہے جیندے مگر توں للڑیاں لیندا وا نا۔ جیہڑا سانوں وڈھ وڈھ کے تے سارے جہان دے وچ ذلیل کیتی کھلوتا تے خوار کیتی کھلوتا ہے۔ تیرا وٹا موڑ ہی اسے دی گھات تے ہوندا۔ کی لانا انہیں کوئی میرے تے؟ میں لعنت کرینا اس تے۔ ٹھیک ہے، او میرا پتر ہے۔ تے کدے گیا ہویا؟ ہیں؟ میں پتہ کر کوئی نہیں جواب تیرے کولوں، کیونکہ توں اسے ال گیا ہویا۔ توں مینوں ایہہ دس، بھئی کیہو جیہا او پیدا کیتا توں سپ، بھئی جیہڑا گھر وچ ہی معافی نہیں دیندا پیا۔ میرا پتر، اس دی غلطی ناقابل برداشت ہے۔ مینوں وی پتہ ہے، میں پیو ہاں۔ توں اگر پیو ہوندا نا، تیرا پتر ہوندا، تینوں سارا کجھ پتہ لگیا، تینوں پتہ لگیا بھئی میں پتراں دی شان کی ہوندی، پتراں دی قدر۔ توں میری جگہ تے ہوویں ہا نا تے تیری رن نال ایہہ کار کریا، تیں دا سکا بھرا۔ تے مڑ تینوں پتہ لگے ہا، تینوں محسوس ہووے ہا، ایہہ کہانیاں میں نہ سکھا میرا پیو۔ پتر، بھئی کوئی نہیں، غلطی ہو گئی ہے تے اونوں احساس ہو گیا۔ پتر بھیڑے ہوون، اونوں کوئی نہیں مار چھڑیندا یا گھروں کوئی نہیں کڈھ چھڑیندا۔ ایہہ پتر نہیں، ایہہ پتر نہیں۔ ایہہ میں تینوں دس چھڈاں، ایہہ باولا کتا ہویا ودا ہے۔ تے باولے نوں کی کرنا ہوندا ہے، مینوں چنگی طرح پتہ۔ امن شیر چھوٹا ہے، میں ہتھ پیا جوڑینا، غلطی کر بیٹھا ہے۔ تے چھوٹے ہون دے ناطے چلو معافی وی ہو سکدی ہے۔ اس چیز دی کوئی معافی نہیں۔ معاف کر دیوے تے ہٹ کے او مڑ میری ٹنگ نوں پے جاسی، ہے نا؟ ایہو چاہندا ہے میرا پیو۔ ہک واری معافی منگی سو، دوئی واری مڑ او حرکت کر چھڈی سو، تری واری مڑ معافی منگ لئی سی، مڑ ایہا کار کرے سی۔ میری سوانی ہے، سمجھ آئی ہے نا؟ کہ ہر واری اینوں ذلیل تے خوار کردا رہوے۔ مڑ سارے جہان دے وچ اس ہر بندے نوں دسیا ہے، میری تاں بھرجائی نال سیٹنگ ہے۔ کیہڑی سیٹنگ ہے؟ ایہا سیٹنگ آ بھئی اونوں چھیڑیا ہی سو، ول گل اے اوندے ہتھ وچ اٹ آ گئی، او دھری اونوں تے او پیا ہے اتھے ہی۔ مر جاندا نا اسے اٹ نال تاں چنگا۔ امن شیر، بندے وی ڈھیر چغلاں مریندے نیں، بندے اتنی دی اتنی بنا لیندے نیں اج کل۔ بندے نہیں، بندیاں دا تینوں وی پتہ ہے جنہاں کول او کردا رہیا ہے، یا جیہڑے بندیاں آ کے مینوں وی دسیا تے اونوں وی دسیا۔ نادیہ، توں چپ کر، مینوں سمجھ آندی پئی ہے۔ اے پیو مجبور ہے پوتر آلوں، ایویں نہیں میرا پیو؟ مجبور ہے نا، نکا پوتر ہے۔ ہیں؟ مڑ فیصلہ کر لا، یا او رکھنا ہی تے یا میں رہنا ہی۔ اے فیصلہ توں ہی کرنا۔ امن شیر، وڈا پتر ہو کے نا مینوں کسے امتحان وچ نہ پا۔ اے فیصلہ ہن میں تینوں دے چھڈیا ہے۔ توں فیصلہ کرنا ہے، یا سانوں رکھنا ہی تے یا اونوں رکھنا۔ پتر، توں کجھ میرے کول کوئی جواب نہیں تیری کسے وی گل دا۔ تینوں میں اگے وی آکھیا ہے تے ہن وی آہندی پئی۔ تیرا جو دل کردا ہے نا، توں اوہو کر۔ پچھے توں آہندا پیا نا، اے گھر لیلام ہو جاسی، توں احمد شیر نوں آکھو بھئی اے تاں سب مذاق وچ ہویا تے میں اونوں معاف کر دتا ہے۔ تے میں ہن کوئی معافی نہیں دینی ہوئی۔ تے نہ ہی او معافی دے قابل ہے۔ ٹھیک ہے میرا پتر، میں تیرے حق وچ فیصلہ سٹ چھوڑیساں، تیرے اتے سارا فیصلہ سٹ چھوڑیساں۔ چنگا کیتا ہے۔ جو توں آکھسیں نا، او میں وی کریساں، او وی حیدر وی کریسی۔ تے میرا پہلا فیصلہ اے ہے کہ او مردا وی پیا ہی نا، تے اوندے ول ہن نہ لگیں پیا۔ تے اگاں جو میں کرنا ہے، او مینوں پتہ ہے۔ احمد شیر، نادیہ۔ میرے نال نہ گل کر، اوندے نال گل کر۔ جیہڑی کرنی ہے، اپنے پتر نال کر۔ نہ میں تیری دھی تے نہ توں میرا پیو۔ پانی پیواواں احمد شیر؟ نہیں، کوئی نہیں لوڑ میں۔ لکڑ وی چنگی ہے، دریخت دی چھاں وی بڑی آسوں۔ اللہ دے امبار نال ہوا گھلی تے بیٹھے سا، ویکھ لا گل ہو گئی۔ ملنگی، پھر ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ مینوں پتہ توں ناراض ہے میرے نال۔ بے غیرت واندا، ہن تینوں راہ میرا کہیں وکھایا تے میرے نال تینوں، میں تاں بوہے دے اتوں اٹھا چھڈے، توں بہوں غیرتی ہیں۔ اللہ جاندا تیری غیرت دی پورے علاقے چ اخیر ہوئی کھلی ہے۔ چپ کر جا، میں اگے نا کی آہندن بھائی، زندگی موت دی کشمکش وچ۔ ہاں، ہاں، رانجھا والی پٹی بدھی آ، ایویں رانجھا بنھیندا ہے، جدوں رانجھا ہیر دے مگر پاگل ہوندا ہے نا، ایویں پٹی بنھیندا جیویں اج بدھی ودا۔ توں گلاں کر سکدا۔ تے باقی تینوں تاں پتہ ہی ہے، میں جو غلطی کیتی نا، بہت وڈی غلطی کیتی۔ اور اس دی جتنی سزا ہووے نا، او اتنی کم ہے۔ کی شے؟ او کتے کدوں شرما کے مردے نیں، او عزت آلیاں لج ہوندی ہے، کدی بے عزتاں نوں وی لج ہوندی ہے، جیہڑی توں لج رکھی ودا ہے۔ او توں تاں اللہ دے بندے، توں سلام دیون دے قابل نوں۔ تیرے سلام بندہ لوے تے اس نال بندہ کتے نال آئے تے کسری گل۔ پتریر، ہن بس چا کر یار، میری پتریر، پتریر مردے تیکر تئیں نہیں بخشنا۔ میں تینوں گیا میں توڑ سمجھاوݨ بھئی توں کیہڑی حالت وچ کدی گھر دیاں وی گلاں باہر کسے دسیاں تے توں انہاں میرے نال جیہڑے حشر کیتے نا۔ آ ویکھ، میں تیرے کول اگلی ہن میں کی کراں؟ میں دا سائیں آیا ودا، امن شیر آیا ودا، یقیناً گل ہے کہ میں اوہدی حالت ڈٹھی ہے، میں آکھیا، میں کہا شرم توں مردا ہے بندہ۔ توں مینوں اپنی اگلی گل دی مینوں معافی دے، جیہڑی میں تیری بے عزتی کیتی آ نا اتھے توڑ گئے دی۔ تے بھرا ہے تے آ ویکھ لے، میری منت ہے، مینوں احمد شیر کول معافی لے دیوا، اس تیری من جاونی ہے، توں وڈا ہے۔ او ابو دی گل نوں وچ آ گیا، ابو سہ للڑیاں لئیاں میرے واسطے بھئی حیدر نوں میں کیویں گھر لے کے آواں، پر انہاں آکھیا نہیں، اساں حیدر نوں پوئیوں یا مار چھڈنا تے یا اساں پوئیوں گھروں کڈھنا۔ اسی بندے جیہڑے ہاں نا، اسی لگدیاں واسطے تسے، اسی لگدیاں دی گل مننے آں، تے نالے گل اے کدی نوہاں توں ماس جدا نہیں ہویا۔ کملیا بندیا، توں قیاس کرے، توں سوچیا نا، تے اے گل جیہڑی میں تینوں توڑ جا سمجھاونی آہی نا، تینوں گل، تینوں صرف اے لام چونڈ والے بندے تیرا ذہن پٹی ودن۔ ہن امن شیر جتنا بھریا پیتا ودا، اوتھے جے کئی کار چھڈی تک بھی گڈا چنگا بال جس نے، بھئی آؤ ویکھو جیہڑے رنگ جیون خان دے پتر اج وسدے پئے نو۔ بس اسے گل توں تے میں تیرے کول آیا ملنگی، مینوں ہور کوئی نہیں واہ لبھدی پئی۔ ہن کی کرنا؟ روٹی کھاونی ہے، چاہ پیونی، کی ٹینشن ہے، کوئی مینوں دس۔ توں میرے نال چل۔ ابو سہ گل کیتی ہے، احمد شیر بھرا نہیں منیا، نہ ہی بھرجائی منی۔ انہاں آکھیا یا اساں رہنا تے یا مڑ حیدر رہنا۔ ہلا، امن شیر آوے تاں عزت کرنا تے مینوں جھک کے ملدا ہے تے سلام دیندا، او مینوں عزت بنے تے میں اوہدے بوہے تے جاں تے مینوں اتھے جا کے توڑ لتر مریندا تے بڑا خوش ہے اس گل۔ نہیں، گل تے سن۔ ہاں۔ تیری گل اس من جاونی۔ توں گل کر کے اک واری ویکھ تے سہی۔ یار جے تینوں لگے نا کہ ایہدے وچ تیری نکوئی ہے تے میں انہاں پیراں تے واپس ہٹ آمساں گیا۔ او دوئے بندے تے تاں گلہ ہی کوئی نہیں ہوندا، جدوں گھر دے کتے وڈھن لگ جاون، ادوں تے انسان، توں مینوں اے دس بڈ کے مرے، میں جاننا تیرے نال مائی، میری گل سن۔ لیکن اوہدی گل مڑ جیہڑی سننی ہے، پلے میرے وی کجھ نہیں رہنا۔ چل میں تیرے نال ٹرنا، تینوں میں ایہو اگے آکھیا بھئی خون خون ہی ہوندا۔ چل میرے نال، میں ساموں کر کے آ گیا، مینوں صرف عزت کیہڑی گل دی پتہ ہی کھا گئی۔ چل میرے اگے لگ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے مائی؟ ایں پچھاں ہٹے نا، اس بے غیرت نوں کیوں لا؟ پچھاں ہٹ۔ نا، میں لے آندا۔ میں اینوں نہیں چھوڑنا۔ بے، کجھ نہیں، بے نا۔ ایندی جرات کیویں ہوئی اس بوہے تے واپس آون دی؟ او گل سن میری، گل سن، حوصلے نال گل سن نا۔ امن شیر مڑ اوہا کیتی نا گل، میرا وی تینوں حیا کوئی نہیں۔ دماغ میرا خراب کر دتا ملنگی توں۔ تیرا میں بہوں حیا کرنا ملنگی۔ حیا کرنا تے میں حیا دے مان توں تیرے کول آیا، میری گل سن۔ باہر دے مارن تے گھر آوے، جے گھر دے مارن تے کدے جاوے؟ او کدے جاوے بھرا تے؟ مگروں لہہ، ترٹی نال مرے پراں، جدے جاونا ای سودے جاوے۔ کدی نوہاں توں ماس جدا نہیں ہویا۔ ہو گیا ہے، ہو گیا ہے۔ بھرا باہیں ہوندے نے۔ بھرا باہیں ہوندے نے۔ میں لعنت کرنی ایہو جیاں باہیں تے۔ مینوں کوئی ضرورت نہیں ایہو جیاں باہیں دی۔ میں لین دا تیرے وچ حوصلہ کوئی نہیں۔ میں وگ جاواں۔ اے دا مطلب ہے میں وگ جاواں۔ تینوں میں تیرا بھرا آندا، معاف کر دے، اللہ ہی تے معاف کر چھڈیندا۔ ملنگی، ایمان دی دس، جو کردار اس نبھایا ہے اس گھر دے وچ، اینوں اسی صبح شام کیویں برداشت کر میرا بھرا، اے گھر گھتن دے قابل ہی نہ، پر منہ ہن کریے کی؟ او میرے کول آیا لوہاں لے کے، تے میں جس واسطے اونوں لے آندا، کجھ نہیں، بھرا ہے تیرا۔ مینوں معاف کر چا، میں بہوں وڈی غلطی کیتی، میں تیرا دیونے دار ہاں، میں تیرا مجرم ہاں، بھرجائی دا وی مجرم ہاں۔ ایویں نہ کر، آ جتی تیری، اے میرے سر چ مار، مینوں سزا دے، مینوں مار چھڈ، لیکن مینوں اللہ دا ناں، مینوں معاف کر چھڈ۔ معافی دے چھڈ، میں وی تیرے کول ہتھ پیا بنھنا، میں تہاڈے توں لینا دیونا کجھ نہیں۔ توں مینوں معاف کوئی نہ کرنا، میرے واسطے دنیا چ سب توں وڈی سزا ایہی ہونی کہ توں مینوں معاف کوئی نہیں کرنا بھائی۔ اللہ دا ناں، ہک واری تینوں معاف کرنا ہے نا، تے تینوں نادیہ کرنا اے۔ میں تینوں معافی نہیں دے سکدا۔ توں دلوں مکا چھڈ تے نادیہ ساڈی بھین اے، میں اوہدی منت کرینا، میں جو لے کے آ گیا۔ نادیہ آ گئی۔ کی حال پالے؟ بھرجائی۔ ٹھیک بھائی، توں سنا؟ اللہ پاک دا احسان ہے بالے، شکر ہے اوہدی ذات پاک دا۔ گل سن میں نادیہ بھین میری، میرا تے تہاڈا بہوں حیا ہے۔ میرے نال جیہڑیاں کاراں اس کیتیاں نیں، اس توں پچھے میں تیرے بوہے تے اج آیا۔ تے اس گل دی معافی دے، جو اس غلطی کیتی ہے، اللہ پاک بخش چھڈیندا انسان نوں۔ بھرا، سارا کجھ تیری اکھیں دے سامنے ہے۔ توں کوئی نوں کاکا کملا، میں اینوں ہک واری معاف کیتا۔ میں اس تے بھروسہ کر کے اس گھر وچ آئی ہاں، میں گھر والے نوں وی کوئی نہ دسیا بھئی اس گھر وچ کی کی ہویا ہے۔ لیکن اس میرے بھروسے دا ناجائز فائدہ اٹھا کے مینوں مڑ وڈھن دی کوشش کیتی ہے، جو کہ اس واضح دسیا ہے بھئی میں تیرے نال کوئی پرینک نہ کیتا۔ بھرجائی، میں لوکاں دی گلاں چ آ گیا۔ میں اتنا لوکاں شدید مینوں پریشرائز کیتا کہ مینوں سمجھ نہیں آئی میں کی کراں۔ نہیں، کجھ کاکا آئی دے تے منہ چ فیڈر آئے، فیڈر ہو۔ لوگ تینوں آکھن بھئی توں اپنے بھرا دا قتل کرنا ہے، توں اپنی بھرجائی دا قتل کرنا ہے، توں اپنے پیو دا قتل کرنا ہے، تے توں لوکاں دیاں گلاں چ آ کے ساڈا ترواں دا قتل کر دیسیں۔ نادیہ، بھرجائی۔ بھل گیا۔ میری گل سن، اپنے خون دا پتہ ہوندا ہے تے بھروسہ ہوندا تے یقین ہوندا ہے بھئی اے کتھوں بولدا پیا تے کتھوں گل کردا پیا ہے۔ میرا دل مندا ہے کہ حیدر دل وچوں سٹ چھڈی ہے، میرے پیراں تے آ کے ڈٹھا ہے۔ باقی میری گل سن لا، کرنا ای معاف، نہ کرنا تیری مرضی ہے، لیکن دلوں سٹ کے آیا کھلوتے، معاف کر چھڈیں تاں تیری مرضی ہے، نہ معاف کر چھڈیں تاں تیری مرضی ہے۔ میں تے اتھے کوئی شکوہ نہ کر سکیا۔ احمد شیر، اے تیرا خون ہے، تیرا بھرا ہے۔ تے میں اج تیکر جدوں دی اس گھر وچ پرنی کے آئی ہاں، اس نال کدی فرق نہیں کیتا۔ میں اینوں ہمیشہ اپنا پتر تے اپنا بھرا سمجھیا ہے، لیکن اس جو حرکت کیتی ہے، او معافی دے قابل کوئی نہیں۔ میں کیویں بھروسہ کر لواں اس تے؟ اے ویکھ، میں کہ بھرا دے پیر وی نپے، میں تیرے پیر وی نپینا۔ توں میری ماواں دی جگہ تے ہے۔ میں اگے جو بکواس کیتی ہے، میں جو کجھ کیتا ہے، میں یقین من، میں دلوں کوئی نہیں کیتا۔ میں لوکاں دی گلاں چ آ گیا ہاں بھرجائی۔ تے توں میری دین دنیا دی بہن ہے، توں میری ماں ہے۔ میرا پیو، مینوں پتہ ہے توں اپنی اولاد دے ہتھوں مجبور ہے۔ تے آ ویکھ، بار بار میرے اگے ہتھ جوڑ کے مینوں شرمندہ نہ کر، کیونکہ توں میرے اگے ہتھ جوڑے، اے میں برداشت کدی وی نہیں کر سکدی۔ تے باقی رہ گیا حیدر، تے جا حیدر، تینوں میں اک واری ہور معاف کیتا۔ جے اگر تیرے وچ کجھ ہویا نا، تے نیکسٹ ٹائم توں میری عزت وی کرسیں تے میری اس معافی دی لج وی رکھسیں۔ بھرجائی۔ شاباش، ہن بڈ کے مر جا، ہیں؟ مڑ تینوں معاف کیتا ای نے، مڑ کر چھڈے ای نے۔ بس کر دے ملنگی۔ نہیں، مینوں نہیں لگدا ملنگی بھرا کہ مینوں انہاں دلوں معاف کیتا ہے۔ ابو۔ میں آہندے پئے آں اسی کہ تینوں معاف نہیں۔ معاف تینوں کوئی نہیں کجھ جاندا۔ توں اس انہاں دا پتر ہے، توں چلو ٹھیک ہے، مڑ وی ابو میں اک فیصلہ کیتا ہے۔ میں نہ تاں ہن میری اکھیں انہاں دا سامنا کر سکدیاں تے نہ میں قابل ہاں اس کہ میں انہاں دی اکھیں سامنے آواں۔ ابو، میں گھر چھڈ کے جاونا چاہنا ہمیشہ واسطے۔ میں حیدر ہن کدی وی نہیں آنا اس پاسے۔ تے ٹھیک ہے۔ تسی وی مینوں معاف کر چھڈیا ہو سکدا۔ حیدر، توں کدے وی نہیں جانا۔ اسی تینوں دل توں معاف کیتا ہے۔ توں میرے واسطے کل وی میرا پتر آ، اج وی پتر ایں، تے توں ہمیشہ میرا پتر رہنا ہے۔ تے ابو، میں حیدر نوں معاف کیتا، تے حیدر، تینوں گھر چھوڑ کے جاون دی کوئی ضرورت نہیں۔ تسی دوویں بھرا کٹھے رہو، نہ احمد شیر نوں کدے جاون دی لوڑ ہے تے نہ تینوں۔ اتھے ہی اپنا کوئی کاروبار بناؤ تے کم کرو۔ باقی میرے دل وچ لا الہ الا اللہ محمد رسول اللہ، تیری ذات واسطے کوئی گل نہیں۔ میں تینوں اس جہان وی تے اگلے جہان وی معاف کیتا۔